ماں انپڑھ بھی ہوئے نا بچے واسطے پورا کالج ہوندی ہے، باپ انپڑھ بھی ہوئے نا بچے واسطے پوری یونیورسٹی ہونا ہے۔ اللہ کچھ علم ماں باپ نو لدنی طور تے عطا کر کے تاں دنیا دے بھیجدا ہے۔ میرے اوپراؤ اور دوستو، علامہ جلال الدین سیوطی نے ایک گل لکھی ہے، آپ فرمانے دنیا نے اندر کوئی ایسا ترازو بنیا ہی نہیں جڑا اللہ دی رحمت دا وزن کر سکے اور خدا دی رحمت نو تول سکے۔ لیکن اگر کسی بندے تکنا نا کہ خدا دی رحمت کیسی ہے، تے آپ نے ایک مثال پیش فرمائیے۔ آپ فرمانے ترازو کے ایک پلڑے میں 70 ماما دا پیار رکھے، دوسرے پلڑے دے اندر خدا دا پیار رکھ کے اس ترازو نو اٹھائے، 70 ماما دے پیار دا وزن گھٹے، خدا دے پیار دا وزن زیادہ ہے۔ انادہ نامی اسم گرامی حضرت با یزید بستامی ہے۔ علماء فرماتے ہیں یزید پڑھنا سوکھا ہے، با یزید پڑھنا بڑا اوکھا ہے۔ رات 2 بجے دا ٹائم، ماں دے پہلو دے اندر بچہ آرام پیا کرنا ہے، بچپن دا زمانہ ہے، ماں دی اکھ کھلی، ماں کہنی ہے میرا پتر پانی چاہی دا ہے، جسم سردی نال پیا کمدا ہے، باہر جان تے دل نہیں کردا، لیکن تابعدار بچے نو اپنی ماں دیاں دعاواں یاد سن، باہر گئے، مشکیزہ اٹھایا، پانی دا پیالہ لے کے آئے تے ماں دی اکھ لگ گئی، پیرہ والے پاسے تابعدار بچہ پانی دا پیالہ لے کے کھڑا ہو گیا، ماں نو جگایا نہیں کدرے بید بھی نہ ہو جائے۔ میں کتاباں دے اندر پڑھیا ہے کہ پانی ٹھنڈ دی وجہ تو پیالے دے اندر جم گیا، برف بن گیا، تابعدار بیٹا ہاتھ دے اندر پیالہ لے کے ماں دے اٹھڑ دی انتظار پیا کر دے۔ پوری رات لنگ گئی، صبح مؤذن دی آواز ماں دے کناں تے آئی تے ماں دی کھلی، ماں کہہ دی میرا پتر میں پانی منگے سی، با یزید کہنے نے اماں حاضر ہے، اے لو پانی۔ ماں دی چیخ نکلی، کہہ دی ہو میرے پترا کتنی دیر ہوئی ہے پانی لے کے کھڑے ہو؟ اماں گھڑی نہیں، اندازہ نہیں، تو ایک باری پانی منگے ہو، میں لے کے آیا، تو آڑی اکھ لگ گئی، جگایا نہیں، اے لو پانی، ادھر تک کو رکھ چراگاہ والے ہو۔ ماں نے پیالے تو ہاتھ ہٹا کے آسمان والے اٹھائے تے آسمان دی طرف تک کے آدھی مدینے دے تاجدار دے مولا، میں اپنے بچے تے راضی ہوں، تمہیں راضی ہو جاؤ۔ با یزید کہنے اجے چہرے تے ماں دے ہاتھ واپس نہیں سن آئے، میرے تے کرم ہو گیا سی، میرے قدم فرش تے سن، نظرہ عرش برین تے سن، ہن جنہ جنہ نو ماں دیاں دعاواں تارے آئے، او میری جھولی جغرات پا کے مولو تار دے دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دے دیاں نے دعاواں ماں دیاں۔ نیکی دا حکم نہیں کیتا، احسان دا حکم فرمایا ہے، فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، ہم نے انسان کو حکم کیا ہے وہ اپنے والدین کے ساتھ احسان کرے۔ میرے گرامی قدر احباب، قرآن پاک دا ایک اور مقام 15واں پارہ سورہ بنی اسرائیل، اللہ فرماتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تیرے رب دا فیصلہ ہے عبادت کرنی ہے تے اللہ دی کرنی ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال احسان کرنا ہے، انہاں دے نال حسن سلوک والا معاملہ کرنا ہے۔ مولا اے حسن سلوک کنوں کہندے نے؟ میں قربان جاواں قرآن پاک دے انداز تے اللہ نے بچیاں والدین نال حسن سلوک دا انداز بھی سکھایا، فرمایا ہاں اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، ماں بڈھی ہو جائے
باپ بڑھا ہو جائے اے نہیں کہنا اما ہن تو بڑھی ہو گئی ہے، ابا تو بڑھا ہو گیا ہے، ہن بڑھیاں بڑھیاں گلاں کرنے ہو، میں جوان ہاں، میری عقل جوان ہے۔ اگر ماں باپ اس وقت کوئی ایہو جہا جملہ بول دے من جڑا تیری طبیعت دے ناگوار گزرے، او بندیا تو اس وقت ماں باپ دے جملے عمل نہیں ویکھنا، میرے حکم وال ویکھنا ہی۔ اللہ کے ویکھا فرمایا لا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ کتے پھیکے چلی جائے، لوگ شادیاں اور کر لیندن، یار بیلی ناراض ہو جاون، لوگ یار بیلی اور بنا لیندن۔ اوے مینوں اپنے دل کو پوچھ کے دسو، ماں مر گئی کتھوں لے کے آؤں گے، باپ چلا گیا کتھوں لے کے آؤں گے؟ پنجابی والا کہندا ہے کوڑے رخ دی چھاں نہیں ملدی، جنت ورگی تھاں نہیں ملدی، سب کچھ لب جاندا ہے پر پیو نہیں ملدا تے ماں نہیں ملدی۔ اے باغ دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی، ماں پیو بعد محمد بخشا، اے کون کرے رکھوالی۔